والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ۔ ایک عرب نے آدمی کا بول بالا کر دیا، ارے خاک کے ذروں کو حمدوں سے ثریا کر دیا۔ خود نہ تھے جو راہ پر اوروں کے ہادی بن گئے، ارے کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا۔ نہایت ہی واجب الاحترام، قابل صد احترام میرے پیارے عزیز دوستو، بھائیوں، بزرگوں، نوجوان ساتھیوں، تواڈے سامنے اللہ تبارک و تعالی دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دا کچھ حصہ تلاوت کیتے۔ دعا ہے جو بے نیاز پروردگار اینا چیز کو سچ اتے حق بیان کرن دی توفیق عطا فرماوے۔ اللہ کریم میں کو تو کو کل مسلمانہ کو سونا قرآن پڑھن پڑھاون، سمجھن اتے سمجھاون اتے عمل کرن دی توفیق عطا فرماوے۔ میرے پیارے عزیز دوستو، سب تو پہلے بے بہا بے انتہا حمد و ثنا اللہ رب العزت دی پاک ذات دی کہ جڑے مالک نے تیکوتے میں کو اشرف المخلوق انسان بنائے، انسان بنامن دے بعد مسلمان بنائے، اتوت کرم بالائے کرم کی تس جو کملی والے آقا علیہ السلام دا غلام بنائے۔ پیارے دوستو، اس مالک کائنات نے انسانہ دی بھلائی واسطے، رہنمائی واسطے، اپنی محبت دا سبق دیوامن واسطے اپنے پیارے نبی، اپنے پیارے پیغمبر آقا انعامدار سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کوئی دنیا تے مبعوث فرمائے۔ ایوں مالک دا بہت بڑا کرم ہے جو اتنا بڑی نعمت اللہ پاک نے ساکو عطا فرمائیے۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت ہی بابرکت مہینے دے اندر تھئیے۔ ولادت دا درس تو سا زندگی ساری سن دے آیاؤ، لیکن اسائیں ربیع الاول شریف دے اندر اے سبق پڑھاونے تے سننے جو میرے آقا علیہ السلام ای دنیا تے کہرے مقصد واسطے تشریف گھن کیا ہے۔ سرکار دی تشریف آوری دا مقصد کیا ہا، میرے محبوب دا مشن کیا ہا، اللہ پاک نے اپنے محبوب کو ای دنیا دے اتے کیڑا سبق دیون واسطے روانہ کیتے۔ پیارے دوستو، رسول اکرم صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی بھی ہیں تے اللہ دے رسول بھی ہیں۔ نبوت رسالت یہ دو الگ الگ منصب ہیں۔ نبی واسطے ضروری نہیں جو نواں دین، نویں شریعت، نویں کتاب گھن کے آوے، بلکہ ہکے دور دے اندر ہکی شریعت دا سبق دیون واسطے کئی نبی بھی موجود رہ گئے۔ لیکن سجنوں، رسول واسطے ضروری ہے شریعت بھی نمی ہوئے، دین بھی نما ہوئے۔ دنیا دے اندر نبی تے کم و بیش 1,24,000 ہیں، لیکن رسولیں دی تعداد صرف 313 ہے۔ اور پیارے دوستو، جڑا رسول ہوں دے اون کنے نبوت دا منصب بھی نال ہوں دے، او نبی بھی ہوں دے، او رسول بھی ہوں دے۔ تے پیارے آقا علیہ السلام صرف نبی نہیں
بلکہ نبیاں دے سردار ہیں، صرف رسول نہیں بلکہ کل رسولاں دے بھی سردار ہیں، بلکہ یہ آکھو جو پوری کائنات دی عالم انسانیت دے آپ سردار بن کے آئے، جی میں آپ دا مرتبہ آلہ ہے میں آپ دا دین بھی آلہ ہے، اتے دین دا پیغام بھی سب تو آلہ ہے۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم جڑا پیغام گھن کے آئیں او پیغام ہا اسلام دا، اسلام سلامتی دا نا ہے۔ اسا مسلمان ہیں، مسلمان اتے اسلام دا مقصد کیا ہے؟ نبی سے فرمائے مسلمانوں کو آدن من سالم المسلمون من لسانہ و یدہ، جندی زبان کنے جندے ہتھاں دے اعضاء کنے باقی دنیا اندے نقصان کنے محفوظ رہ ونجے ان کو مسلمان آدن۔ اور پیارے دوستو دین اسلام نائے سارا مسلمان پیغام پہنچاون والے اللہ دے نبی، اسلام دی بنیاد 5 چیزیں تھے۔ پہلا سبق لا الہ الا اللہ محمد الرسول اللہ، یہ پہلا پیغام سرکار دا ہی ہوا، جو ہی اعلان نبوت ہے سب تو پہلا پیغام لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ کیا پیغام اللہ دے سوا کوئی عبادت دے لائق نہیں، اور محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول ہیں۔ اسلام دی عمارت دی پہلی بنیاد، پہلا ستون روئے زمین تے رکھ دیتا گیا۔ لوگ بتان دے پجاری ہن، بھا دے پجاری ہن، اور کچھ یہ جائیں بھی ہن دہریہ جرے کہیں دی عبادت نہ کریں دے ہن۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم سبق دیتے لا الہ الا اللہ، خبردار دنیا دے اندر عبادت دے لائق اور کوئی کنی الا اللہ مگر اللہ دی ذات ہے۔ یہ پہلا سبق میرے محبوب دے آمن دا پہلا مقصد اتے پہلا مشن ای ہوا۔ قربان تھی محمد پاک نبی دے غلامو، رسول پاک صلی اللہ علیہ وسلم نے دنیا تے آتے سب تو پہلے جڑا کم کی تے اللہ دی بارگاہ وے سجدہ ریزتائیں، سب تو پہلے کائنات تے محبوب دا قدم لگے اللہ دی بارگاہ وے سجدہ کیتے، دنیا والے کو سبق دیتے اگر اپنے وجود کو، اگر روئے زمین کو پاک رکھن چاندہ ہو سجدہ جناب کدیں قضا نہ کرائے۔ سجدہ سب تو اہم چیز ہے، اور پہلی جناب والا نعمت جندہ آغاز پاک نبی نے فرمایا نماز۔ مولا کائنات علی مرتضی شیر خدا کرم اللہ وجہ الکریم صحیح فرمیں دل میں دیتا ہے جناب والا رسول اکرم صلی اللہ علیہ وسلم اتے سیدہ جناب خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ اللہ دی نماز پہ پڑھ دل مولا کائنات فرمیں دن میرے دل کی ذوق پیدا تھا جڑی عبادت سرکار کھڑے کریں دن میں بھی وہی عبادت شامل تھی وہ، اور بچے بھی چو جائیں پہلے جناب والا کریم نبی دا کلمہ پڑھے یا ہستی جناب مولا کائنات علی مرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دی ذات علی متاثر تھائن اللہ دی نماز کنے۔ نماز کوئی معمولی نعمت نہیں، ان دا آغاز جمن سید پاک محبوب نے فرما دیتا، سجدہ خدا دی بارگاہ وچ کر دیتا، زمین دے اتے جبین اللہ دی بارگاہ وچ ٹکا کے رب کو اپنی ذات واسطے کچھ نہیں منگیا، اپنی اولاد واسطے کچھ نہیں منگیا، بلکہ زبان کنے سب تو پہلا جملہ جڑا جاری تھے اللہم اغفر لامتی، مولا تیرا نبی تیرا محبوب روئے زمین تے آکے سب تو پہلا جڑا سوال تیری بارگاہ وچ کریں دے مولا اپنی ذات دا سوال نہیں امت دی مغفرت دا سوال۔ امتی عذرہ توجہ کرا ہے، سارا نبی صلی اللہ علیہ وسلم سارے خیر خائن
سب تو پہلے ساری مغفرت دا سوال ہے او خیر خواہ نبی نے سبق دیتے ہو میرے امتیو صحیح فرمائے یہ سجدہ کدئی کدا نہ کراہی یہ سجدہ ہو نعمت اللہ دا قرآن فرمے دے ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر بے شک جڑی نماز ہے یہ ہر بے حیائی تے برائی دے کما کنے انسان کو رکیں دی دور جناب سیدنا حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دا دور خلافت مدینے پاک دا شہر مرد بھی مسجد وچ نماز پڑھ دین بیبیاں بھی با جماعت آ کے مسجد و نماز واسطے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے غلاموں ایک نمازی مسجد دی طرف اندے ہوئے نگاہ پئیے بی بی دے چہرے تے اللہ اکبر چہرہ بڑا خوب روئے نوجوان دے دل دے اندر خواہش پیدا تھئیے پیغام بی بی دو پٹھیں دے ملاقات دا مشتاقا بی بی بھی نیک بخت آئی کوئی عام بی بی نہ آئی رسول اللہ دے صحابی دی زوجہ پاک آئی بی بی نے جواب دے اندر جناب جملہ فرمائے اگر میری ملاقات کرن چاہندئی پہلے 40 دن تک نماز با جماعت خلیفہ دوم جناب عمر ابن خطاب دے پچھو ادا کر 40 دن تک نماز با جماعت ادا تو کر چاہ ملاقات دی خواہش پوری تھی ویسی نوجوان نے نماز شروع کر دی تھی با جماعت نماز پیا پڑھ دے اگلا صفحہ دا مہمان پیا تھی دے نماز پڑھ دیاں ڈاڈی دارسا گزرے دل دا زنگ لہن پائے گئے 15 دی گزرے نقصہ وٹی ڈن پائے گئے 20 دی گزرے چہرے تے نورانیت آمن پائے گئی ہے دھیرے دھیرے نماز دل دے اندر جلوہ دکھیں دی گئی ہے گناہیں دی غلاظت دھوئیں دی گئی ہے جنن 40 دین دا عرصہ مکمل تھائے انہوں نمازہ 40 دین دا مکمل تھائے ان بی بی سنیا پٹھے او نوجوان ملاقات دا انتظار بیٹھی کریں دیا توجہ ہے شرط پوری ہو گئی ہے تا 40 دن تک نمازاں با جماعت پڑھ گی دن ہونا شرط مکمل کی تھی ملاقات کر گھن لیکن وہ نوجوان جواب دے اندر کیا آکھے اکھن لگاؤ نیک بخت بی بی جنن دی سجدے دی لذت چکھی می رب دا دیدار پھئے نماز دے اندر جڑی تسکین ہے یہ جڑا سکون ملے ان تیری طلب میرے دل وچ باقی نہیں رہ گئی ان تے ملاقات میں اپنے رب نال منتے کرے سا میں کو دنیا دی کئی چیز دے اندر لذت نہیں آندی بی بی نے یہ سارا واقعہ اپنے گھر والے کو سنائے اور نوجوان صحابی جناب عمر ابن خطاب دی کچاری وچ گئے یہ سارا حال منتے بیان فرمائی سونا حال ہی میں بنی 40 دن تک نماز تھوڑے پچھو با جماعت ادا کیتی ہے رب نے دل دا نقشہ وٹا چھوڑی آپ نے قرآن دی حاجت تلاوت کیتی ہے جناب حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ پڑھ دے بیٹھن ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر بے شک میرے پروردگار نے سچ فرمائی نماز ہر بے حیات برائی کنے روکیں دی میرے مدنی لجپال نے پہلے نماز شروع کیوں کی تھی اے نماز اور نعمت جنن تیرے اندر نماز آوے سی باقی برائیاں خود بخود تیرے کو دور ہووے سی نماز دی برکت نال جھوٹ کنے بچوے سے نماز دی برکت نال دھوکے کنے بچوے سے نماز دی برکت نال کہیں دا حق کھاون کنے بچ سی توجہ کری جناب دور نمل بلکہ شہر توسے دے اندر لگاون شاہ اللہ باتوں سوی رحمت اللہ علیہ وقت دا ولی کامل گزرے جڑا فید جکھڑ امام شریف پہ پہنچ دائی
یہ فیض شاہ سلیمان توسوی رحمت اللہ علیہ دے ذریعے شاہ اللہ بخش سہیں تک پہنچے، انہاں دے ذریعے سیال شریف پہنچے، اکو مہار شریف پہنچے، مہار شریف کنے ٹردہ جکھر امام شریف دی نگری دے اندر آ پہنچائی۔ توجہ کری دور ہے وقت دے کلندر دا، ایک چور آپ دی بارگاہ وچ آیا بیٹھے۔ کون مارکا؟ چورے ادھے قبلہ بیعت تھی منایا تھوڑی، میرے اندر برایاں ڈھیر ہیں، انہاں کو چھوڑ بھی نہیں سکدا تے بیعت بھی میں کو کرو چاہ۔ پہلی برائی یہ ہے میں چورا، چوری نہ کرا ہتھے میں سرکار پوندے، رات سکون بھی نہیں لگ دی، آرام نہیں آندا۔ دوجھی بیماری یہ ہے خوبصورت عورت کو دیکھا میں دیوانہ تھی ویندا، برائی دا دل دادا ہاں۔ قبلہ تریجی بیماری میرے اندر ہے میں جھوٹ بھی بولیندا، توجہ ہے کیا کریں گا؟ جھوٹ بھی بولیندا۔ آپ نے فرمایا میاں والی ایویں چا کر ایک آکھن میڈا چا من، باقی دو کم خود بخود تیرے کنے چھوٹوے سے۔ قبلہ کے لیے گالے فرمایا جو وعدہ کر میرے نال بیعت کریں دا زندگی وچ کدی جھوٹ بھی نہ بولے سے، اور جڑا میرا مرید ہے میری شرط ہے جو 5 گانا نمازی قضا نہ کرے سی۔ توجہ ہے مرید بن دیں، چوری دی عادت ہے، برائی دی بھی ہے، جھوٹ دی بھی ہے، وعدہ کر جھوٹ تو نہ بولی، سچ علامی نمازی نہ چکامی، انشاءاللہ ضامن توسیع علی سرکار خدا پہ۔ اللہ اکبر نبی دے پیارے غلاموں، جوان کو بیعت کر چھوڑے اللہ دے ولی نے، بظاہر سنن والے دیکھن والے ڈٹھے ایک کہندا پیرے ان کو برائی کنے نہیں روکیندا، ایک کہندا پیرے جناب چوری کنے نہیں روکیندا، اب جناب ایک کم کر گھن بیڑا پار۔ نوجوان بیعت ہومن دے بعد روانہ تھی گئے، رستے دے اندر دریا لگدا ہا، دریا وڈی خوبصورت نگاہ پئیے پرکھ شناس آئی، ادھے منجھ وڈی قیمتی ہے، آیا تے اویں ودا پیر سیں چوری کرنے دے منع نہیں کیتا، اے منجھ گھیری نہ منجا دریا دے اندر، نیت خراب تھی من پائے گئی ہے، منجھ چوری چا کیتی سی، سٹ دیتی اس دریا وچ، لمحے وے دریا پار، تے رستے دے اندر نماز دا ٹائم ہو گئے، حکم مرشد دا نماز 5 گانا نہیں چھوڑنا، میرے مرید واسطے شرط جو نماز پڑھ سی، اج جناب نہ پیر نماز پڑھ دے نہ مرید نماز پڑھ دے، ادن جی سارے پیر تے نمازاں مکے مدینے ون پڑھ دن، وہ توڑے ہوا تے اندر پرواز کرے، جے تک رسول اللہ دی شریعت تے عمل نہ کرے کدی پیر بن نہیں سکدا۔ وہ آتے کو دساں جناب والا پیرا دے پیر شیخ عبدالقادر جیلانی نماز دے اندرن، شیطان تخت بائے کے آئے انوارن روشنیے، ادھے بس کد عبدالقادر عبادت دی لوڑ کائنی، میں تیرا خدا ہاں تیرے تے راضی ہاں، دل دے اندر سوچن پہل کل کائنات دے سردار تے میرے آقا کریم، اللہ نے نماز کرنے تے محبوب کو منع نہیں کیتا۔ میں کہنا جو رب میں کو منع کرے یہ میرا خدا نہیں، یہ لازماً شیطان ہے، ایندہ دھوکہ ایندہ فراڈ ہے۔ فوراً پڑھے لا حول ولا قوت الا باللہ العلی العظیم، اور جڑا تختہ نور ہاں روشنی آئی دھوئیں وچ بدل گئے، مسمار تھی گئے۔ اب عبدالقادر تیرے علم تے کو بچائے، نہ تے ہی طریقے نال میں 70 ولی گمراہ کر کے آیا، فرمایا ظالماں وقت گمراہ کریں دیں، میرے علم نہیں بچایا، میرے اللہ نے میں کو بچایا۔ توجہ ہے، نماز کہیں تے معاف کہیں نہیں، اچھوں نہیں پڑھ سکدا باہ کے پڑھ، باہ کے نہیں پڑھ سکدا سم کے پڑھ، سم کے نہیں پڑھ سکدا اشارے نال پڑھ، اشارے نال ہی نہیں پڑھ سکدا دل دے ارادے نال پڑھ۔ نماز معاف ہوندی میدان جنگ چ معاف ہوندی، لیکن جنگ دا میدان ہے، حکم ہے
ادھی جماعت نماز پڑھے ادھی جنگ کرے وقت جناب او بھی ادھی آ کے وقت نماز با جماعت پڑھے پہلا حصہ وقت میدان جنگ لگا ونجے جڑی نماز جنگ معاف کائنی بیماری وچ معاف کائنی او عام حالات کرن معاف ہے تے شاہ سلیمان توسویت شاہ اللہ بخش سائیں دے مریدیں کو حکم آ نماز 5 گانا قضا نہیں کرنی نماز دا ٹائم ہے نال ایک کھولا کھڑا ہا بھانا ہا منج اندر چا کھڑائیس اتے خود نماز لگ گئے تے مار کا پچھو پیرو واڈھی پیرا چاہندے تادی چوری ہائی ٹردے دریا پار کیتے ایک کا دے وجرہ نماز کھڑا پڑھ دے ایدی میں نماز نہ دیکھ اے بھی نامی گرامی چورے ہی کنے پچھو تے صحیح ساری منج دائی کو پتہ ہے سلام پھیرس مارکا کھڑن و جوانا منج چوری تھائیے کوئی پتہ ہے پیر دا حکم کیا ہا جھوٹ نہیں بولنا کیا حکم آ اچھی بولو کیا حکم آ تو سیارو کون نہ لایا کرو بھیڑ دی خاطر قرآن سر پہ چاک کر دو اے یارو جھوٹ نہ بولا کرو نبی سی فرمایا الصدق ینجی والکذب یہلک سچائی بندے کو نجات دیں دیئے اجرا جھوٹ ہے بندے کو ہلاک کر دیں دے اپنے بچے کو عادت بنواؤ سچ چلا من دی سچ کو گھر دے اندر رواج رہو اور جنن سچائی آوے سی والکامیابی خود بخود آوے سی مرشد دا حکم آ کری جھوٹ نہیں بولنا مار کا سوال کریں دن منج چوری تھائیے نامی گرامی جوانی کوئی خبر دے ادھے ہاں یار تو نہیں منج دی خبر میں کوئی ادن جواب پوچھ دن کتھے ساری منج ادھے وہ سامنے جناب بھانے دے اندر کھڑی ہے کائیں چوری کی دیا دے چوری میں کی تیے دو جنے منج دو گئن ترائی کو بدھن لگن جلے منج دے قریب گنا دن چھوڑ دیو یہ سادہ چور نہیں ساری منج دا رنگ کالا ہا یہ منج بھورے رنگ دی جوان جی میں بیٹھا اول سجدے دے اندر رو پائے ادھے واب مرشدہ اتا تیرا حکم منگے بھی کالی جناب منج بھوری بن گئیے مولا اگر تے ایک نماز دا سجدہ کیتے می اندھی اے دی برکتے جلے پنجے نمازہ پرسا والکی میں برائی کنے بچے سے والکی میں ترے کرم نال بے حجائی کنے بچسا ایمستے فرمائی ان الصلاة تنہا عن الفحشاء والمنکر اے جڑی نماز ہے اے بے حیائی کنے بچیں دیئے اتے برائی کنے بھی بچیں دیئے نمازی واسطے ضروری ہے اندھا کپڑا پاک ہو گئے دیکھو نماز کینجی سونی چاہیے اللہ فرمائے دے نماز پڑھ دیں گندے کپڑے نہ پا سونے کپڑے پا عام بادشاہ دی درگاہ وچ نہیں آمنا بلکہ بادشاہیں دے بادشاہ دی درگاہ وچ آمنا نماز پڑھن تو پہلے شرط جسم پاک ہوئے نماز تو پہلے شرط زمین پاک ہوئے نماز تو پہلے شرط توجہ دنیا کنے ہٹا کے نیت نماز دی کر گھن توجہ نماز دو گھننا وہ اندازہ تے کر تک دنیا کنے ہٹا دیتس رب نال ملا دیتس جسم پاک کرا دیتس کپڑا پاک زمین پاک نیت پاک جلے نماز دا سلام پھرے دی تیرا سارا جسمی گناہ کنے پاک ہوں دے میرے بھائیو عادت بناؤ اپنے گھر دے اندر نماز دی عادت بناؤ خود بھی 5 گانا نماز پڑھو اپنے بچے کو نماز دا درس دیو جرے گھر دے اندر صبح دے ٹائم لوگ ستے رہ دن الصلاۃ خیر من النوم دی آواز تے نہیں اٹھ دے او محبوب دی ولادت دے وقت کو یاد کرے صبح صادق دا ٹائم نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت تے تھین دیئے این ٹائم کو بخت والا ٹائم برکت والا ٹائم آکھیا ویندے
اللہ پاک نہیں ٹائم دے اندر روزی جناب رزق جڑا زمین تے بھیجنے فرشتے دی ڈیوٹی لین دے اللہ فرمیندے میرے محبوبی وقت چاہن خزانہ چاونو رزق دا جڑے لوگ جاگ دے پہن جڑے میری عبادت دے اندر جائیں جائیں میرے محبوب دے سبق کو یاد کیتے انہاں دے حصے وچ رزق دکھنا تقسیم کر کے آؤ جڑے ستے پہن انہاں دا نصیب ہی ستا رہ دے جڑے جاگ دے پہن نصیب جاگ ویندے وہ سجنا ایک قیمتی نعمت دا تحفہ 12 ربیع الاول دی رات دا دے تے پیا ویندا ایک وظیفہ پیا دسینا یہ دسن والے کوئی عام جوان نہیں خواجہ محمد غوث مہاروی رحمت اللہ تعالی علیہ بہت بڑی ہستی ہے مہار شریف دے بہت بڑے بزرگ ہیں او فرمیندن رات 12 دی ہووے ٹائم صبح صادق دا ہووے تے اللہ دے 8 9 ہنا کوئی 21 دفعہ چا پڑھ جے پورا سال تیرے رزق تے کمی آوے محمد غوث دے در تے لگامی آتے شکوا کرے گارنٹی بیٹھا دیں دے اللہ دا ولی ذمہ واری بیٹھا چاہیں دے فرمائے 12 ربیع الاول دی رات ہووے صبح صادق دا ٹائم ہووے رب دے اسماء گرامی وچوں 8 9 انہاں کوئی 21 دفعہ پڑھ چا پورا سال تیرا رزق مکانے چ نہ ہو سی تیرے گھر وچ برکت کھٹانے چ نہ ہو سی سوموار دا دن اتے منگل دی رات 12 ربیع الاول دی رات دے توجہ ہے مارکا اگر دل اہدے پورا سال رزق دی بارش تیرے گھر وستی رہے اللہ دے انعامات دی بارش تیرے گھر وستی رہے متوجہ ہیں تے وظیفہ دساواں چا توجہ کیتی بیٹھو سارے وظیفہ دسیں دا وعدہ یاد ہے جو جمعہ لی جھولی وچ نوٹ کے را پامنے اچھی بولو کہ را پامنے تے سلام دے بعد جلے میں دعا منگنی ہے ہی صف والے میں کو ونجان دا رستہ ہی دے ملے اے وعدہ ہی کریں دو جو دعا منگ کے ونوں تاکہ جرا پورا کیتی بیٹھوں رب کنے کو جو منگو ہی صحیح پچھلے جمعے میں دعا تو پہلے لگا گیا میں باہر گیا مخلوق دی قطارے جڑے ویندے پین میں چاہندا او بھی دعا منگن میرے کٹھے رب کو التجا کروں مولا تیرے محبوب دی ولادت دا مہینہ ہے اتنا رزق دے جو اپنے سوا کہیں دا محتاج نہ کر تے والے وظیفہ پہ دسینا توجہ 12 دی رات صبح صادق دا ٹائم اگر اللہ تے کو ہمت دے وے وضو ہی کر چا تے اول درود پاک پڑھ کے اول آخر 3 مرتبہ درود پڑھ اے اللہ دے 8 9 یا اللہ یا رحمان یا غفور یا رحیم کتنی نہ تھی گن 4 کتنی تھی گن ایک باری ول دہراؤ یا اللہ یا رحمان یا غفور یا رحیم یہ 4 نہ تھی گئن اور 4 بے اگلے جملے میں اے بھی پکا یا حنانو یا منانو یا دیانو یا سبحان یا حنانو یا منانو یا دیانو یا سبحان یہ 8 اسماء گرامی میرے سونے رب دہن صبح صادق دا ٹائم 12 دی رات 21 دفعہ پڑھ اول آخر 3 مرتبہ درود پاک پڑھ جے رزق سارا سال کھٹی حضرت خواجہ محمد غوث سی رحمت اللہ علیہ دے مزار تے لگا ونی تھوڑا نوکر وظیفہ تھوڑا دسا ہویا دسا گئے رزق والی مک گئے محمد غوث سی فرمیندن میں زامنا نمازی پڑھ 12 دی رات وظیفہ ہی پڑھ رزق کدھائی مکہ نے چنا ہوشا میری دعا ہے اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرماوے یہ سونا مہینہ ہے 12 لے دہاڑے جی میں ہر سال عظیم الشان جلوس ہوں دے ای سال بھی محفل میلاد النبی صلی اللہ علیہ وسلم دا محبوب دی آمد دا جلوس 12 لے دہاڑے پورے سونے انداز دے نال انشاءاللہ مرکزی عیدگاہ کنے جلوس کا آغاز تھی سی
آپ ہی تشریف گھن نواہے نوجوان بچے کوئی نال اناہے تاکہ انہیں وچ بھی محبوب دی عظمت حضور دی محبت پیدا تھی وے اللہ کو لو دعا ہے رب میری تھوڑی حاضری قبول فرماوے دعا دے بعد ای سفل سنتا ایک منٹ نہ پرسو میں کوئی اجازت دے سو جو میں وسطی جلبانی جمعہ دا خطاب کرنا ہوں دے پیچھے تو ساتھ سنت نوافلی پرسو تے وقت درود